فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا الہبادیہ میرے بل تک ذرا او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ تے ترجمہ کیویں کر دینے؟ فرمایا بادشاہیاں ساریاں زمیناں دیاں تے سارے اسماناں دیاں بادشاہیاں میرے اللہ واسطے نے۔ او میرا مالک ساریاں زمیناں دا رب مالک ہے، او مالک ساریاں آسماناں دا رب مالک ہے۔ او رب جنوں چاہے جو چاہے پیدا کر دے وے، او جویں دا چاہے پیدا کر دے وے، او پاویں کسے نو گورا پیدا کر دے وے، پاویں کسے نو کالا پیدا کر دے وے، او پاویں کسے نو رنگ دا چٹا پیدا کر دے وے، پاویں سانولا پیدا کر دے وے۔ او مرضیاں میرے مولا دیاں نے، اے تے مرضیاں میرے رب دیاں چل دیاں نے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اگے کیے یہب لمن یشاء اناثا۔ تے میرا سید ترجمہ کر دے، سامنے ایک بندہ بیٹھا ہے، او دے کول بیٹیاں ہی بیٹیاں نے، تے آندے نے او رب دیاں مردیاں جنوں چاہے تیاں ہی تیاں عطا کر دے وے، او جنوں چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے۔ جے نہیں یقین تے نوجوان نو ویکھ لو، اے دے کول بیٹیاں ہی بیٹیاں نے۔ تے اگلا حصہ پڑھیا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اور رب دیاں مرضیاں نے، اور جنوں چاہے پتر عطا کر دے وے۔ سامنے ایک بندہ انج دا بیٹھا ہے، او دے کول نیرے پتر ہی پتر نے، آندے نے نہیں یقین تے اینو ویکھ لو، اے دے کول بیٹے ہی بیٹھے نے۔ تے اگلی آیت پڑھدے نے او یزوجہم ذکرانا واناثا، اور رب دیاں مرضیاں جنوں چاہے تیاں بھی دے وے پتر بھی دے وے۔ سامنے ایک بندہ جمعہ پیا پڑھدا ہے، او دے کول بیٹیاں بھی نے تے بیٹے بھی نے، آندے نے نہیں یقین تے اینو ویکھ لو، اے دے کول بیٹیاں بھی نے تے بیٹے بھی نے۔ تے اگلا حصہ میرا سید پڑھدا ہے تے تڑپ جاندا ہے، کلیجے نو لگ پہ جاندا ہے۔ آندے نے وَيَجْعَلُ مَن یشاء عَقِیمًا، اور رب دیاں مرضیاں جنوں چاہے او کچھ نہ عطا کر دے وے، اور جنوں چاہے او کچھ نہ دے وے۔ تے اولاد میرے سید دی کوئی نہیں تے دل ہل جاندا ہے، تے رو پیندے نے تے آندے نے او جنوں چاہے کچھ نہ دے وے۔ جے نہیں یقین تے مینوں عبدالغنی شاہ نو ویکھ لو، دھی بھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں۔ مرضیاں کدیاں چل دیاں نے؟ بولو کدیاں چل دیاں نے؟ انہو علیم قدیر، اور رب جانن والا ہے، ہر چیز سے قدرت رکھن والا ہے۔ تے مولا اپنی زبانی ترجمہ کر گیا، فرما دے گی میں تیاں دے وے پوت دے وے اس دی رضا کی دی، بولو سارے کی دی، تیاں دے وے پوت دے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ وہ ایویں تکے کھاندا پھرنا، ٹکرا ماردا پھرنا، عقیدہ بنا لے تیاں دے وے پوت دے وے۔ ایتا ترجمہ
ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਉਸ ਦੀ ਰਜ਼ਾ ਉਹ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਧੀਆਂ ਪੁੱਤ ਯਾਰੋ ਮੋਤੀ ਅਨਮੋਲ ਨੇ ਇਹ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਨੇ ਕਹਿ ਲਓ ਜ਼ਰਾ ਤੁਸੀਂ ਵੀ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਨੇ ਜਿਹਦਾ ਈਮਾਨ ਤੇ ਅਕੀਦਾ ਉਹ ਜ਼ਰਾ ਕਹੇ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਨੇ ਕਿਉਂ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਰੱਬ ਨਾਲੋਂ ਨਾਤਾ ਤੋੜਿਆ ਜਿਨੇ ਤੇਰਾ ਇੱਕ ਇੱਕ ਜੋੜ ਜੋੜਿਆ ਅੱਖਾਂ ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕ ਜ਼ਰਾ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਮੋਤੀ ਜੜੇ ਐ ਗੋਲ ਗੋਲ ਨੇ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਨੇ ਤੇ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀਆਂ ਇਲਾਹਾਬਾਦੀਆਂ ਚਿੜੀਆਂ ਤੇ ਮਾਮੋਲੇ ਸ਼ੰਗਾਰੇ ਰੱਬ ਨੇ ਚਿੜੀਆਂ ਤੇ ਮਾਮੋਲੇ ਸ਼ੰਗਾਰੇ ਰੱਬ ਨੇ ਓਏ ਮੋਰਾਂ ਉੱਤੇ ਰੰਗ ਕਿਵੇਂ ਚਾੜੇ ਰੱਬ ਨੇ ਕੋਇਲ ਨੇ ਸੁਣਾਏ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਨੇ और सारे इख्तियार साडे अल्लाह कोल ने किवें तारियां दे रब ने नगीने जड़े ने रात नू कदी आसमान वल वेखिया कर किवें तारियां दे रब ने नगीने जड़े ने और वेखो ते सही किवें आसमान खड़े ने तू एक लेंटर पाना होए थल्ले पीलर देना थल्ले थम्मे देना सरिया पाना बजरी पाना ओए वेख ले मेरे रब दियां कुदरता ओने 7 लेंटर पाए ने थल्ले पीलर कोई नहीं थल्ले थम्मा कोई नहीं किवें तारियां दे रब ने नगीने जड़े ने और वेखते सही किवें आसमान खड़े ने थम्मा थम्मा ना कोई थल्ले दिते कोल ने सारे इख्तियार साडे अल्लाह कोल ने।